اذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون اے ایمان والے لوگوں اذا نودي للصلاة من يوم الجمعة جے ویلے جمعۃ المبارک دی اذان تھیوے جے ویلے جمعۃ المبارک دا آواز آوے جے ویلے جمعۃ المبارک دی ندا دتی وجے تسے کو اور مؤذن اللہ دے گھر دے وچوں کھڑ کے اپنی زبان دے نال آکھے اللہ اکبر اللہ اکبر جے کو اذان آکھیا ویندے فسعوا الی ذکر اللہ دنیا دے کم کاج سارے چھوڑ دو خرید و فروخت چھوڑ دو کوئی رڑ راکی دے اندر کدے چھوڑ دے دکان دے اوتے بیٹھے چھوڑ دے گھر دے اندر فضول بیٹھے چا چھوڑ دے جئی مصروفیت دے اندر وہ بندہ ہے پیا دنیا دی مصروفیت کو چھوڑ دے دنیا دے کم کاج کو چھوڑ دے فسعوا الی ذکر اللہ نماز جمعہ دی ادائیگی واسطے جمعۃ المبارک ادا کرن واسطے مسجد دی طرف جامع مسجد دی طرف ٹر پو اللہ دا فریضہ ادا کرن واسطے اللہ دا حکم ادا کرن واسطے کوئی بندہ کوئی جوان گھر دے اندر نہ پاوے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے زمانے دے اندر جمعۃ المبارک دی ایک اذان تھی دیئی او جڑی اذان اساں خطبے کولوں پہلے دے راندو سونے نبی دے زمانے دے اندر ایک اذان تھی دیئی اللہ دے نبی دا زمانہ گزر گیا سائیں دا جانشین آیا سائیں دا وصی آیا سائیں دا خلیفہ آیا جے کو خلیفۃ الرسول آدر جے کو وصی رسول آدر جے کو جانشین پیغمبر آدر ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اوندا سوا دو یا ڈھائی سالہ زمانہ بھی گزر گیا یہ ترتیب رہ گی جمعہ دی ایک اذان پینی او کنو بعد جراد عادل عمر ابن خطاب کا زمانہ آیا حضرت دے زمانے دے اندر بھی تا سالہ دور دے اندر بھی ایک اذان رہ گئے لیکن اسلام کو فتوحات نصیب کیا رہ گیا جہاد کی برکات پھیل گیا رہ گیا اور مسلمانے دے سچے کردار دی وجہ تو مسلمانے دے سچے